حضرت بی بی لیلا جہندے بطن اتھر دے وچوں حضرت عبداللہ یا عبیداللہ پیدا تھے اور دوسرے صاحبزادے حضرت ابو بکر بن علی حضرت بی بی لیلا دے بطن اتھر دے وچوں پیدا تھے انہیں دا تذکرہ کائیں کرنے اے بھی صاحبزادے حضرت مولا علی المرتضیٰ دے میدان کربلا دے اندر شہید تھے اے بھی شہید ہیں اس واسطے یاد رکھ انہیں صرف انہیں دو دا تذکرہ کرنا تے باقی دا تذکرہ نہ کرنا اے واضح دلیل ہے جو مار کے دے دل وچ بغض ہے حضرت صدیق اکبر دا بغض ہے حضرت عمر فاروق دا بغض ہے حضرت سیدنا عثمان غنی دا اگر بغض نہ ہوئے ہاں تے اے بھی تے پتر علی دے ہن نا اے بھی تے پتر مولا علی دے ہن جب حضرت امام علی مقام دا تذکرہ کریں دے ہو تے حضرت عباس علمدار دا تذکرہ کریں دے ہو تے بل کرو نا تذکرہ انہیں دے بھیرا حضرت عمر بن علی دا کرو نا تذکرہ حضرت عثمان بن علی دا کرو بل تذکرہ حضرت ابو بکر بن علی دا انہیں سارے دا تذکرہ کرو کہ جنہیں مل کر ہی میدان کرب و بلا دے اندر اپنے امام علی مقام دے کٹھے اللہ دے کلمے کو بلند کرن دی خاطر جامع شہادت نوش فرمایا لیکن یاد رکھ الحمدللہ مسلک اہل سنت و جماعت نے ہی دسنے اہل سنت دے علماء نے ہی دسنے جو میدان کرب و بلا دے اندر صرف مولا علی دے دو پتر شہید نہیں تھے بلکہ آپ دے 9 صاحبزادے میدان کرب و بلا دے اندر جامع شہادت نوش فرمایا دوستان محترم اس واسطے شہادت اور انہیں پاک ہسچن دی فضیلت اگر سننی ہے تے اہل سنت کو لو سنی کرو سمجھ شریف آگئی ہے ہاں غیر دا مجمع بدھاوان دی ضرورت کہیں نہیں غیر دے چاول کھاوان دی ضرورت کہیں نہیں اور غیر دے سبیلاں پیمن دی ضرورت کہیں نہیں ہاں تذکرہ کرنے تے وال مولا علی دی پوری اولاد دا کرو کہ جنہیں اللہ دے کلمے کو بلند کرن خاطر اپنا میدان کرب و بلا دے اندر جامع شہادت نوش فرمایا بہرحال اللہ تبارک و تعالی دی ذات بابرکات نے قرآن مقدس دے اندر اپنے مصطفیٰ دی اہل بیت دے نال محبت دا حکم دیتے اور باقاعدہ میرے مصطفیٰ نے اعلان فرمائے سرکار فرمائے اللہ تعالیٰ نے اعلان کروائے محبوب کل ارشاد فرما دو لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ کہ میں تہارے کولو این تبلیغ دا جڑی احکامات دی تبلیغ میں تو آپ کو کتنے رب دی بارگاہ دے وچوں گھن کے آیا احکامات انہی اون تبلیغ تے میں تہارے کولو کوئی اجر تے معاوضہ طلب نہیں فرمیدا ہاں اگر کوئی اجر دیونا ہی ہے معاوضہ دیونا بھی ہے تے ایہو دیو کہ میرے قرابت دار دے نال محبت کرو میرے قرابت دار دے نال پیار کرو محبت کرو دوستان محترم اے ہسچاں میرے آقا دے اہل بیت اے مقدس ہسچا ہیں کہ جنہیں دنال محبت کرن دا حکم اللہ تبارک و تعالی اور ان دے سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات بابرکات نے دیتے اللہ تبارک و تعالی ساکوں آقا علیہ السلام دے قرابت دار دنال دلی محبت دی توفیق عطا فرماوے اور انہیں ہسچیں جس مقصد دی خاطر میدان کرب و بلا دے اندر جامع شہادت نوش فرمائے اللہ تبارک و تعالی او مقصد ساکو سمجھن دی توفیق دے اور فلسفہ شہادت دے ہوتے ساکو چلن تے سمجھن دی توفیق عطا فرماوے آمین ثم آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جزاک اللہ نہایت ہی نورانی روحانی پرکیف وجدانی بیان الحمدللہ ہمیشہ سن دے ہیں تداوی سنو لطف آندے ایمان تازے دھیندن اللہ تبارک و تعالی